أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون۔ اور خوشخبری ہے ان لوگوں واسطے جڑے ایمان لے کے آئے اور نیکی دے عمل کیتے، بے شک ان واسطے باغات تیار نے، ایسے باغات جنہ دے تھلے اللہ نے نہراں چلا دتیاں نے، تے جنتیاں نو جدوں جنت دا پھل دتا جائے گا تے کہن گے اللہ اے تے اوہی ہے جڑا سانو دنیا تے ملیا سی۔ اور اللہ فرماندے نے اے پھل جڑا بالکل دنیا دے پھل جیسے پھلاں جیسا ہوئے گا، لیکن ذائقہ ادا مختلف ہوئے گا۔ اور اللہ فرماندے نے جنتیاں واسطے پاک تے بیویاں تیار کیتیاں نے، اور جنتی جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ سبحانہ و تعالی دا بہت ہی بڑا احسان ہے، او دا کرم اور او دا فضل ہے کہ جس مالک نے سانو سارے آنو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے، اور اللہ دا یہ بھی بہت بڑا انعام ہے کہ جس مالک نے سانو سارے آنو آخری پیغمبر برگزیدہ پیغمبر اونا دی امت دی اندر شامل ہون دا شرف عطا فرمایا ہے۔ اللہ رب العزت دی پاک کلام دا پہلا سپارہ سورت دا نام سورہ البقرہ، اس سورت دی ایک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ دعا ہے کہ اللہ اس آیت دے تحت گفتگو کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ نے انسان واسطے دو رستے بنائے نے،
ایک جنت والا رستہ ہے اور دوسرا رستہ جہنم والا ہے، اور ان دونوں رستیاں تے چلن واسطے اللہ نے قرآن دی اندر نیکی والے اعمال بھی دسے نے اور گناہ تو بچن واسطے اللہ نے طریقے بھی دسے نے کہ اگر نیکی کرو گے تو جنت والے رستے تے چلے جاؤ گے، اگر تسی گناہ کرو گے تو جہنم والے رستے تے جاؤ گے۔ تو کامیاب رستہ وہی ہے جڑا جنت والا ہے۔ اللہ مینوں تانوں بھی جنت والے رستے تے چلن دی توفیق عطا فرمائے۔ فیصلہ بادیو، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ایک آدمی آ کے اللہ دے نبی نو کہن لگا، سونیا قیامت کدوں کو آئے گی؟ تو پیغمبر علیہ السلام نے فرمایا، قیامت کا تینوں بڑا فکر پہ گیا، تیاری بھی کی یا کہ نہیں؟ آندا سونیا میں لمبیاں چوڑیاں نمازاں تے نہیں پڑھدا، ہاں جڑیاں فرض کیتیاں گئیاں نے ادا کرنا، روزے آندے نے رمضان دے او رکھنا، اگو رمضان دے مہینہ ان قریب آ رہا ہے، اللہ اس مہینے دی قدر کرن دی توفیق عطا فرمائے، اللہ روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ آقا فرماندے نے اے واسطے تیاری تو کی کیتی ہے؟ آندا سونیا فردی نمازاں پڑھی دیاں نے، رمضان دے روزے رکھی دے نے، تے سونیا محبوبہ اس تو بعد میں تواڈے نال بڑا پیار تے محبت کرنا، آقا تواڈے نال بڑی عقیدت ہے۔ تو آقا فرماندے نے جے تے تو اے اعمال نیکی والے کرنا تے سن لے، جدو تینوں موت آئے گی تیرے مرن تو بعد اے تیرے اعمال تیرے کم آ جان گے، اور اے ہوئی تیرے عمل تینوں جنت دے اندر لے جان گے۔ دعائے اللہ میرا تیرا بھی آخرت والا سفر اللہ کامیاب فرما کے تے جنت عطا فرما دے۔ جنت دے باغات کیسے نے، جنتیاں نو نعمتاں کیسیاں ملنیاں نے، جنت رب نے بنایا کیسا ہے، ایک انشاءاللہ میں بیان کراں گا۔ اللہ جو کچھ بیان کراں اللہ صحیح معنی دے اندر میرے سمیت سبنا نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رب دا قرآن بول بول کے اعلان کر رہا ہے، اور جنہ لوکاں نے جنت حاصل کرن واسطے محنتاں تے کوششاں کیتیاں، اللہ نے انہاں نو دنیا تے بھی عزت دتی تے آخرت دے اندر بھی اللہ انہاں لوکاں نو عزت تے بلندیاں عطا فرمائے گا۔ اور رب دا قرآن بول بول کے اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، جنوں پیغمبر نال پیار ہے نا، جدو آقا دا نام آئے بلند آواز نال درود پاک پڑھی دا۔ آقا فرماتے نے کہ جبریل علیہ السلام نے آخیا جیڑا میرا نام پاک سن کے درود پاک نہیں نہ پڑھدا فرشتے وہ تے لعنتاں پاندے نے، تے جیڑا درود پاک نام سن کے پڑھدا ہے نا، آقا فرماندے نے 10 نیکیاں ملدیاں نے، 10 درجے بلند ہوندے نے، 10 گناہ رب معاف کر دیندا ہے۔ تو اس واسطے جدو نام آئے درود ضرور پڑھنا ہے۔ میرے اور تو شامدے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماندے نے سونے اعلان کر دے، اللہ فرماندے نے یوم نحشر المتقین الی الرحمن وفدا ونسوق المجرمین الی جہنم وردا۔ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، رب دے دربار دے اندر جنتیاں نو رب بلائے گا، اللہ اپنے دربار دے اندر جہنمیاں نو اکٹھیاں کر لے گا، تے اللہ فرمائے گا جنتیو تسی جنت دے اندر چلے جاؤ، تے جڑے جہنمی نے جہنم دی طرف فرشتے کھچ کے لے جان گے، لیکن جڑے جنتی نے اللہ انہاں نو جنت دا داخلہ نصیب فرمائے گا۔ تے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
آقا فرماتے نے قیامت دا دن ہوئے گا، رب دے سامنے نیک لوگ بھی کھڑے میں، رب دے سامنے برے لوگ بھی کھڑے میں، تے اللہ ان سارے سے اعلان کر رہا ہے۔ اللہ فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، رب دے سامنے ہر انسان نے پیش ہونا ہے، تے جڑے جڑے عمل نے دنیا تے کیتے ہون گے اللہ انہاں دے عمل انہاں دے ہاتھ دے اندر پھڑا دے گا، کسے دا عمل کھبے ہاتھ دے اندر، کسے دا نام اعمال سجے ہاتھ دے اندر، انہاں نو پھڑا دتا جائے گا۔ تے میرا رب فرماندا ہے او فیصلہ پا دیو، جیڑا بندہ سجے ہاتھ دے اندر نام اعمال لے جائے گا، جنوں سجے ہاتھ دے اندر نام اعمال مل جائے گا، او فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ جڑا بندہ جہنم تو بچ گیا اور جنت دے اندر داخل ہو گیا، میرا رب آندا اوہی بندہ کامیاب ہے۔ تے میرے پیغمبر فرماتے ہیں قیامت دے دن ساری دنیا کھڑی ہوئے گی، رب دے سامنے پیش ہو جان گے، اللہ دے سامنے کھڑے ہو جان گے، تے اے جڑے نیک لوگ نے، متقی لوگ، پرہیزگار نے، اے مومن رب دے سامنے کھڑے میں، تے میرے آقا فرماندے میں اللہ ذوالجلال والاکرام نے اے جڑا حشر دا دہاڑ ہے انہاں کو سخت بنا دیتا ہے۔ اللہ دے نبی فرماندے میں ادو کوئی سایہ نظر نہیں آئے گا، ادو دھوپ اینی کو تیز ہوئے گی، میرے پیغمبر فرماندے میں ادو پانی دا بھی انتظام نہیں ہوئے گا۔ اللہ دے نبی فرماندے میں ادو کوئی کسی دا دوست بھی نہیں بنے گا، سارے ایک دوسرے نو چھڈ گیا میں، اور وارو نہیں بندا کوئی جند نمامی دا، لگیے پیاس کت ملدا نہیں پانی دا، دوروں ایک حوض دسدا پیر حقانی دا، پتہ نہیں ساکیے کوثر قیمت کی لائی اے چٹھی اسمانو احمد سرور تے آئی چٹھی اسمانو احمد سرور تے آئی اے پینانو چھڈ دیتا ہے سکیاں پراواں نے، یاد نہ کیتا دوست یار اشناواں نے، روندائی بچہ سٹ دیتا ہے جم دیا ماواں نے، پتر نو یاد نہیں کدھر گئی مائیا، چٹھی آسمانو احمد سرور تے آئی چٹھی آسمانو احمد سرور تے آئی تے تیرے جیسوں نے کئی اس دنیا تے آئے نی آن کے تے انہاں اتے عیش منائے نی، موت جد آئی اٹھ پیشانو دائمی، قبراں وچ پیا کسے چاٹ نہ پائیا، چٹھی آسمانو احمد سرور تے آئی چٹھی
جسمانو احمد سرور تے آئی آقا فرماندے نے او قیامت دا دن ہوئے گا ہر انسان پریشان لگا پھر دے ساری دنیا ہی پریشان ہو رہی ہے تے ساری دنیا چلدی چلدی بابا جی آدم کو چلے جائے گی ساری دنیا جتنی بھی ہے بابا جی آدم نو جا کے کہیں گے ابا جی تسی تے ساڈے روحانی باپ ہو ابا جی رب کولو سفارش کر دے ہو اللہ جلدی حساب کر دے تے جنت ملنی ہے جہنم ملنی ہے فیصلہ رب کر دے ساڈے کولو توپ برداشت نہیں ہوندی بابا جی آدم فرمان کے فیصلہ پا دیو میری اتھے کوئی گل نہیں ہن منی جائے گی مینوں تے او ڈر لگدا رب نے مینوں آکھیا سی آدم اوے تو فلانے درخت دے قریب نہیں جانا میں رب دا حکم نہیں سی منیا میں قریب چلا گیا اج میرے نال پتہ نہیں کی بن جانا ادھروں حضرت آدم نبی آندے نے انج کرو حضرت نوح نبی کو چلے جاؤ جناب نوح نبی کو چلے جاؤں گے ادھروں بھی جواب مل جائے گا ٹردیاں حضرت عیسیٰ نبی کو چلے جاؤں گے حضرت عیسیٰ نبی نو کہیں گے عیسیٰ نبی جی تسی تے روح اللہ جے رب نے بغیر باپ تو تھانو پیدا کیتا ہے انج کرو ساڈی سفارش کر دیو اللہ ساڈا حساب جلدی کر دے حضرت عیسیٰ نبی فرماندے نے او ساری دنیا دے لوگو اج کوئی بندہ تواڈے کم نہیں آنا اج کسے نے تواڈی گل نہیں جے سننی فیصلہ پا دیو جناب عیسیٰ نبی کہیں گے پترو اج کم آ سکتا ہے تے اللہ دا سونا نبی کم آ سکتا ہے رب دا پیارا نبی محمد عربی کم آ سکتا ہے اس تو علاوہ کوئی کم نہیں آئے گا جنہ دے بارے رب نے آکھیا ہے اللہ فرماتے ہیں یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة آقا فرماتے ہیں رب نے قرآن در فیصلہ کر دیتا ہے اور تو ماں بھی اپنے پتر نو بھول جائے گی اور تو پائی پائی نو بھول جائے گا اور تو باپ اپنے بچیاں نو بھول جائے گا اور تو بہنا ایک دوسرے نو بھول جان گیا رشتے سارے ہی ختم ہو جان گے اور کس واسطے رب نے فیصلہ کیتا ہے فیصلہ باتیو سنو سنو اس واسطے جدو ماں دا پیار ختم ہو جائے گا جدو پراواں دیاں محبتاں ختم ہو جان گیاں جدو اس وقت میدان محشر دے اندر کوئی انسان کسے انسان دے کم نہیں آئے گا ادو اگر کم ہونا یا رب دا قرآن کم آئے گا یا محمد دا فرمان کم آئے گا اللہ اللہ او تو رب دا قرآن کم ہونا یا محمد دا سچا فرمان کم ہونا اللہ اللہ تے ادھر میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں ساری دنیا میرے کو لا جائے گی رب دے سامنے میں چلا جاواں گا اللہ تخت تے بیٹھے میں رب بیٹھے میں تے بڑے غصے تے جلال دے اندر تے میں سب تو پہلے کم ایک کراں گا میں اپنے رب دے سامنے سجدے اندر ڈگ پواں گا میں رب دے سامنے سجدہ کراں گا میرے پیغمبر فرماتے میں اللہ جدوں مینوں ویکھے گا رب دا غصہ فوراً ہی اتر جائے گا
سبحان اللہ. رب دا غصہ فوراً ہی اتر جائے گا. اور کوئی نبی حالے قدم نہ ہلاوے, کوئی نبی حالے قدم نہ ہلاوے, میرا آقا پہلے بہشتان جاوے. پھر کہہ دو سبحان اللہ. ذرا بیدار ہو کہہ دو سبحان اللہ. اللہ تہاڈی محبت قبول فرمائے. ستے ستے بیٹھے ہو کہہ دو سبحان اللہ. کھڑکتا خطیب ہوئے تو عوام کو بھی کھڑکنا چاہیے. کہہ دو سبحان اللہ. کوئی نبی حالے قدم نہ ہلاوے, میرا آقا پہلے بہشتان جاوے. دربان جنت عرضاں سناوے, میرے مولا مینوں حکم اے سنایا, نہ کھولی جنا چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم. اج ماشاءاللہ سپیکر بڑے پیارے چلتے ہیں, تھلے سمجھ آ رہی نا جی انشاءاللہ. یہ حاجی صاحب نے دعا دیو, اللہ حاجی عبد القدوس صاحب نے صحت والی زندگی عطا فرمائے. بڑا پیارا جناب سیٹنگ ہو گئی ہے. میرے اور تو سامنے پیر مرشد جناب محمد آقا فرماتے ہیں جدو سارے پاسے جواب ہو جانا تے میرے بابا جی شمشان کی آمدے میں, اور توڑی نو چھڈ دے سوڑی نو چھڈ دے, زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے, پر ہادی نو چھڈیا گزارا نہیں ہونا, محمد نو چھڈیا گزارا نہیں ہونا, محمد نو چھڈیا گزارا نہیں ہونا. اور حشر دے دن جدوں توپ نے ستونا, حشر دہاڑ جدوں توپ نے ستونا, کوئی پیر تیرا نظری نہیں آنا. اور دربان جنت میں کنڈا نہیں لانا, جب تک محمدی اشارہ نہیں ہونا. جنی دیر تک نبی پاک دے اشارہ نہیں ہونا جنت نہیں جے کھلنی. اور دربان جنت میں کنڈا نہیں لانا, جب تک محمدی اشارہ نہیں ہونا. اور جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے, یوسف تے یونس لکن سارے اولے, ہر نبی اوتھے اے ہوئی پیا بول بولے, بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا. میرے اور تسام دے پیر مرشد جناب محمد آقا فرماتے ہیں میں رب دے سامنے جدو سجدے اندر ڈگ جاواں گا, اللہ دا فوراً ہی غصہ اتر جائے گا. تے میرے محبوب فرماتے ہیں میں اپنے رب نو آکھاں گا اللہ میری امت نو ہی معاف کر دے, اللہم اغفر لے امتی, اللہ میری امت نو ہی معاف کر دے. اللہ میری امت بڑی نرم ہے, اللہ مینو اپنی امت نال بڑا پیار ہے. میرے نبی اوتھے بیٹھ کے تیری میری وکالت کرن گے. آقا فرماتے ہیں رب ایسرا مینو فرمائے گا ارفع رأسک یا محمد صلی اللہ علیہ وسلم, سال تو سونے اپنا سر چکو, تسی جو منگ دے جاؤ گے میں رب تانوں عطا کردا جاواں گا. جو تسی منگتے جاؤ گے تے میں رب تانوں عطا کردا جاواں گا. میرے نبی فرماتے ہیں عشرت جنت وال ساری دنیا ٹر پئی ہے. ٹردیاں جنت دے دروازے دے قریب سارے کھلو جان گے. تے میرے پیغمبر فرماتے ہیں جدو اسی جنت دے دروازے دے قریب جاواں گے تے جنت دا دروازہ میرے نبی فرماتے
فرماتے ہیں سب تو پہلے میں محمد نے جا کے کھڑکاؤں جب میں جنت دا دروازہ کھڑکاواں گا ادھر جنتی دربار جڑا جنت دے دروازے تے اوتے کھلوتا ہے فیصلہ پابیو ایسا فرمائے گا من دل باب فرمایا کون ہے دروازہ کھڑکاؤں والا آقا فرماندے نے آنا محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں میں آکھاں گا میں محمد صلی اللہ علیہ وسلم میں دروازہ کھڑکا رہا آخیا تسی دروازہ کھڑکا رہے ہو تے کس واسطے کھڑکا رہے ہو تے میرے نبی فرمان گے میں محمد آمینہ دا جائے جنتی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا جنہیں نبی پاک نہ جنت جانا کہہ دو ہاں سبحان اللہ جنہوں نبی نال پیار ہے نا جنہ کہنا ہے کہ اسی اللہ کے نبی نہ جنت جانا سارے کہو ہاں سبحان اللہ اللہ مینوں تانوں اپنے پیغمبر دے اندر جنت دے وچ ہمسایا ہی بنا دے اللہ تانوں بھی گوانڈی بنا دے اللہ اللہ تے میرے پیغمبر فرماتے نے میں آکھاں گا میں اللہ دا نبی آیا جنت دا دروازہ کھڑکا رہا کسے دی جرأت نہیں کسے دی ہمت نہیں جنت دا ہی دروازہ کھڑکا دے تے جنت دے اندر چلا جائے یا جنت دے اندر میرے نبی نالوں پہلے اپنا قدم رکھے پہلا قدم رکھنا تے میرے مصطفیٰ میں رکھنا سب تو پہلے جنت دے اندر جانا تے آمینہ تے ترے یتیم میں جانا تے کیڑے ویلے مینوں شیخ القرآن یاد آ گئے دعا کرو اللہ شیخ القرآن دی قبر نور نال منور فرمائے کی کہندے آکھنا تسا آپ ہی فیصلہ کر لینا آ مجلس خاصا آمادی تسا آپ ہی فیصلہ کر لینا آ مجلس خاصا آمادی اور جتنے نیوی پالی نبیاں نے کی رہ گئی گل امام دی جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلاماں دی آمن حدیث پیغمبر دی اور تینوں عظمت ملے سلاماں دی اللہ شیخ القرآن دی قبر نور نال منور فرمائے تے میرے پیغمبر فرماتے میں جنت دے قریب چلا جاواں گا جنت دا دروازہ کھل گیا ہے اللہ فرماتے نے سب تو پہلا جدو جنتی جنت دے اندر جان گے پہلا تحفہ کی ملے گا اللہ فرماتے نے وسیق الذین اتقوا ربهم الى الجنۃ زمرا حتی اذا جاؤوها ففتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین جنہوں قرآن نال پیار پھر کہہ دو سبحان اللہ آقا فرماتے ہیں سب تو پہلا تحفہ اے ملے ہے سلام علیکم طبتم فادخلوها خالدین جدو جنتی جنت دے اندر چلے جائیں گے سب تو پہلا تحفہ ملیا سلام علیکم فرشتے سلامیاں پیش کر رہے ہیں تے ادھر میرے تے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نو پوچھن والا پوچھ دے آندا سونیا محبوبا سانو اے تے دسو جدو جنتیاں نے جنت دے اندر جانا ہے کوئی پشتو
بولتا کوئی پنجابی بولتا کوئی اردو بولتا کوئی انگلش بولتا سونے تے امتی انج دے بھی ہون گے جنہوں عربی زبان نہیں آتی ہوئے گی اتنے عربی نہیں بولتے ہون گے سونے محبوبہ اتنے دس دیو جدو جنت دے اندر جان گے عربی کن جائے گی اتنے تھوڑا ہی فرشتیاں نے کہنا لو جی جامعہ سلفیہ فیصلہ آبادی سند لے کے آؤ تانوں جنت ملے گی جامعہ محمدیہ گجرانوالہ تو سند لے کے آؤ تانوں جناب جنت ملے گی یا رب ایک وے گا نہیں تو ستیانے بنگلے جاؤ اتو سند لے کے آؤ تا جنت ملے گی میرے نبی فرماتے ہیں نہیں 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 جیڑا میرا نیک امتی متقی مومن پرہیزگار ہے اللہ نے وہ دے واسطے انعام تیار کیتا ہے میرا مومن بندہ کلمہ پڑھنے والا نمازی بندہ جب جنت کے اندر پیر رکھے گا تے اجے قدم ہی رکھے تے عربی دی زبان تو آپ ہی جاری ہو جائے گی اور دی زبان تو عربی آپ ہی جاری ہو گئی ہے اور جنت جدے وچ ہمیشہ جوانی اور جنت جدے وچ مچھلی دی مہمانی اور جنت جدے وچ شراب طہورا اور جنت جدے وچ کواری ہورا ہورا کا دیا نے تصویراں کٹیاں مصور کوئی کر سکتا ہی نہیں تصور اللہ فرماتے نے سونے اعلان کر دیو جنتی جنت دی اندر چلے گیا میں جنہ نے عمل کیتے میں تے رب کی اندر پہلا سپارہ اللہ فرماتے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَٰذَا الَّذِي رُزِقْنَا مِن قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ اللہ نے خوشخبری دسی ہے فرمایا جڑا ایمان والا بندہ وہ میرے نال جنت دی اندر جائے گا جنت دا مہمان بن جائے گا تے میرے پیغمبر فرماتے ہیں اللہ نے جنت بھی دینی ہے تے ہمیشہ ہمیشہ دینی ہے رب نے اے نہیں کہنا چلو عارضی طور پہ مل گئی ہے تے باہر نکل جانا ہے فرمایا نہیں ہمیشہ جنت ملنی ہے تے میرے پیغمبر فرماتے ہیں جدو جنتی جنت دی اندر جائے گا تے سب تو پہلا او جنتی نو مچھلی دی بھنی ہوئی مہمانی دے نال نوازیا جائے گا تے ادھر میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد آقا تشریف فرمانے میرے نبی جنت دی بغات دا ذکر فرما رہے ہیں جنتی مہمانہ دا ذکر فرما رہے ہیں تے آقا کو لے کر بڈی جی مائی آئی آکے آندی ہے سونیا اے تے سانو دس دیو بڈیاں بھی جنت جانا کہ کوئی نہیں تے نبی پاک نے مزاق کیتا اللہ اکبر اللہ ایک ہوندا مزاق مزاق ہوندا ہے کہ اگلے بندے نو ایسی گل کرنا کہ دی عزت چ فرق آئے مزاح چیز ہوندی ہے کہ انسان کوئی ایسی گل کرے اگلا بندہ خوش ہو جائے تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما لے تے ادھر مائی آئی تے آ کے آندی ہے سونیا محبوبہ اے تے دسو بڈیاں بھی جنت جانا کہ نہیں میرے نبی فرماتے نے بڈیاں جنت وچ نہیں جانا تے مائی بیچاری روندی روندی پیچھے نو ٹر پئی ہے آندی ہے سونیا ساڈی کی غلطی ہے اسی کوئی جان کے بڈھے ہوئے ہیں میرے نبی فرماتے نے اما نو مسئلہ سمجھا دیو اما پریشان ہون دی لوڑ کوئی نہیں اما بڈھیاں بن کے نہیں بلکہ بڈھیاں نے بھی 33 سالاں دا جوان بن کے جنت اندر جانا
اے بڑھیاں نے بھی جنت دے اندر جانا ہے تے اللہ نے انہاں نو جوان بنا کے کلمہ ہے. میرے نبی فرماتے ہیں جدو جنتی جوان جنت دے اندر جائے گا اللہ 33 سال دی عمر جناب عیسیٰ والی عطا فرمائے گا تے حضرت داؤد علیہ السلام دی آواز مل جائے گی. جناب داؤد نبی جدو زبور پڑھتے سن سمندر دیاں ٹھاٹھائی رک جاندیاں سن پرندے اڑتے رک جاندے سن. میرے نبی فرماتے نے اللہ جدو آواز عطا فرمائے گا انہاں جنتیاں نو جناب داؤد نبی دی آواز ملے گی. تے ادھر میرے نبی فرماتے ہیں اللہ حسن جناب یوسف نبی عطا فرمائے گا قد میرے بابا جی آدم جتنا مل جائے گا. تے میرے نبی فرماتے ہیں اوتھے زبان ملنی ہے تے میں محمد نہیں ملنی ہے صلی اللہ علیہ وسلم. میری زبان عربی اوتھے چلے گی اور کوئی زبان نہیں چلنی. تے میرے نبی فرماتے ہیں ایڈا اچا لمبا سونا جوان ہے جنت دے اندر چلا گیا ہے. اج جنت دے اندر تکیے لگے میں رب نے انہاں تکیاں دا بھی تذکرہ فرمایا ہے. جنتی جنت دے اندر تکیے لا کے سرانے نے تے اج ٹیک لا کے بہ گیا میں رب آندا جنتیو تسی بہ جاؤ جنتیو تسی بہ جاؤ تے میں ضرور تہاڈی مہمان نوازی کراں گا. دنیا تے بڑے تسی تانے تے میں نے برداشت کیتے میں ہن تانے تے میلیاں دا صلہ ملن لگا. اللہ فرماندے میں ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا این یشرب بها عباد اللہ یفجرون تفجیرا یوفون بالنذر ویخافون یوما کان شره مستطیرا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا انا نخاف من ربنا یوما عبوسا قمطریرا فوقاهم اللہ شر ذلک اليوم ولقاهم نظرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا متقین ٹیک لا کے جنتی بیٹھے تھے اور جنت دے باغ دے اندر بیٹھے ہیں. رب کی آمدہ متقین فیہا علی الارائک لا یرون فیہا شمسا ولا زمہریرا. اج جنتی بیٹھے نے تکیے لا کے اج بیٹھے نے تے بیٹھیاں بیٹھیاں کی آندے نے اللہ سیب کھان دا دل کردا ہے اللہ کھجوراں کھان دا دل کردا ہے تے میرا رب آندا جنتی کھانا منگن گے تے اللہ فرماتے نے اج ان دل دے اندر ہی سوچیا کہ سانو سیب چاہیے یا سانو انگور چاہیے میں یا سانو بھنے ہوئے پرندے چاہیے میں اچھے دل وچ سوچ دے نے فیصلہ بدیو تے انج پکیا پکایا روسٹ ہویا تتر تے بٹیر انج بھنیا ہویا جنتی مہمان دے سامنے آئے گا تے میرا رب فرماوندا جنتیو او دنیا دے اوتے نیک عمل کرن والے ہو مومنو تے نمازیو گل سن لو جڑا جنت دے اندر بندہ جائے گا جنہیں جنت دے اندر جانا جنوں جنت نصیب ہوئے گی جدو یہ سامنے پھل تے فروٹ آ جان گے جدو یہ سامنے تتر تے بٹیر آ جان گے اینو توڑن دی لوڑ نہیں پوے گی بلکہ ٹوٹ کے تے ایدے منہ دے قریب آ جائے گا. ایتھے نہیں جی سہولت ملتی ایتھے کسی نے کہہ دیا نا یار برکی توڑ کے تے میرے منہ چ پا لینا تو ٹنڈا تیرے کو نہیں ٹوٹ دی اللہ
اوتھے گل نہیں ہونی جے اگر بیٹھا نا چودھری صاحب آرام نال بیٹھے ٹینشن کوئی نہیں تے بیٹھیاں بیٹھیاں سوچدا تے اے دے سامنے سیب آ گیا نے آندا اللہ اے تے دنیا تے سیب کھادے نے اللہ انگور بھی کھادے نے ربا مالٹے بھی دنیا تے کھادے نے رب آندا تینوں کیڑیاں والے ادوں ملے سن انہاں دی شکل انج دی ہے پر اے جڑے تینوں جناب سیب تے کیلے ملدے نے فرمایا ایک پھاڑی کھائے گا سیب دی ذائقہ ہور ہوئے گا دوسری کھائے گا تے ذائقہ بدل جائے گا اللہ ذائقے تبدیل کر کے جنتیاں نو کھانے دے رہا ہے تے میرے نبی فرماتے ہیں جیڑا بندہ سبحان اللہ ایک واری پڑھدا ہے رب جنت دے اندر ایک درخت لا دیندا جے تے جدوں جیڑا درخت ملدا ہے او دی ٹہنی دی چھاں ایڈی لمبی ہوندی ہے آقا فرماتے نے 100 سال بھی عربی گھوڑا دوڑتا رہے تے وہ چھاں ختم نہیں ہو سکتی میرے نبی فرماتے ہیں اللہ نے ایڈی سونی جنت بنائی ہے صحیح مسلم دی حدیث ہے اللہ دے نبی دا پروانہ پورے رکھی ہوندا ہے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعطل عبادی الصالحین ما لا رأت عین ولا سمعت اذن ولا خطر علی قلب بشر میرے پیغمبر فرماتے ہیں ایسی اکھ نے کبھی نظارہ نہیں ویکھیا ہوئے گا انج دی رب نے جنت بنا دیتی ہے اے کان جڑے نے انہاں نے بھی ایہو جی نعمت نہیں سنی ہوئے گی جڑی رب نے جنت دی اندر بنائی ہے فیصلہ بادیوں میرے پیغمبر فرماتے ہیں کسی انسان دے دل دی اندر بھی خیال نہیں آیا ہوئے گا کڈا سونا رب نے جنت بنایا ہے تے ادھر رب دا قرآن اعلان کردا فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا یعملون فرمایا کسے آنکھ نے بھی جنت دا نظارہ انج دا نہیں ویکھیا ہوئے گا انہاں لوکاں نوں ملے گا جڑے نیک عمل کرن والے میں فیصلہ بادیوں حالی بھی نہیں جے سمجھے آؤ تانوں میں سناواں جنتی جنت دی اندر کبھی لون مک گیا کبھی مرچا مک گئی میں کبھی پپو دی جتی چاہیے تے کپڑے چاہیے میں فرمایا جنت دی اندر ہمیشہ ہمیشہ اچھا تیرے نال رہنا ہے تے تینوں اسی چھڈ کے نہیں جان لگیاں اے جڑیاں جنتی ہوراں نے جنتی مہمان دی خدمت کرن گیا تے میرے نبی فرماندے میں ایسیاں سونیاں اے جنتی ہورا رب نے بنا دتیاں میں تے جدا ترجمہ میرے مولا نے کیتا ہے ایڈیاں سونیاں ہورا رب نے جنتی بندیاں واسطے بنائیاں میں تے لکھوی رحمت اللہ علیہ حوالہ آخرت دے اندر لکھ دے میں ہورا رب بنائیاں نوروں صورت حد نکائی جنوں ہورا چاہیے کیا دو سبحان اللہ اللہ سانو سارے نصیب فرمائے جی اتنے تو لڑائی رہتی ہے نا بیبیاں دے نال ذرا کو لیٹ ہو جو پتہ لگ گیا تو کہڑے چاؤں چ کھلونا ہے اوتھے گل نہیں ہونی اللہ اللہ تے برک لکھوی آندے نے ہورا رب بنائیاں نوروں صورت حد نکائی خیرات حسان اللہ صفت جنہ بنائی گردن لمبی نازک پتلی ہور ملنے لگی ہے اس نیک مومن بندے نو کی آندے نے گردن لمبی نازک پتلی تے جیوں کر گردن مورا مست آواز لطیف کوئل تے جویں وچ گنگورا متھا چن بدر جیوں روشن زلفا رات سیاہی
इत्थे ते मथे रंग कीते जांदे ने जनाब करीमा लगा के, ते इन्हां हूरां दे मथे सोने चेहरे, मथा चन बदर ज्यों रोशन, जुल्फा रात से आही, बाजू गोल दराज लताइफ, चांदी वांग सफाई। एज दियां रब ने होरां दे बीहियां बनाईयां ने जन्नतियां वास्ते। अल्लाह अल्लाह ते मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद आका फरमाते ने जन्नत दे अंदर जन्नती चला गया है, ते मेरे नबी फरमाते ने ऐ साडी जड़ी हुण नवी लवा पहुंचे, नवे लोग ने, नवे बच्चे ने जड़े हुण दे दौर दे ने जिंगर बर्गर शवारमा पिज़्ज़ा ए चीज़ां पसंद करते हैं। रब ने इन्हां दा जिक्र किया जे सुना दें सुभान अल्लाह। फिर पढ़नी अल्लाह ने कुरान च फरमाया कि जेड़े जन्नती ने जो उन्हां दी ख्वाहिश होएगी ओहो चीज़ भी मिलनी है जन्नतियां नूं। ते जेड़े अज साडे दौर दे नौजवान जिहड़ी चीज़ हुण पसंद करते हैं वो आंदे होणगे कोई उत्थे टीन पै गए है पेप्सी कोला कोका कोला स्टिंग मेरे वर्गे आंदे होणगे कि अल्लाह जन्नत देगा और सारा कुछ ही मिलना है। ते रब की आंदा जन्नती की आखणगे उदखुलुल जन्नत अंतुम व अज़वाजुकुम तुहबरून युताफु अलैहिम बिसहाबिन मिन ज़हबिन व अकवाबिन व फीहा मा तश्तहिल अनफुसु व तलज़्ज़ुल आयुन व अंतुम फीहा खालिदून। नहीं फिर जिंगर बर्गर नहीं लभना। एक बार कह दो सुभान अल्लाह। जिन्हें उसे शवारमे खाने ने फिर कह दो सुभान अल्लाह। रब ने आखिया फरमाया मा तश्तहिल अनफुसु व तलज़्ज़ुल आयुन व अंतुम फीहा खालिदून। जन्नती जड़ी ख्वाहिश करेगा दुनिया के लिहाज दे नाल जो दा दिल करेगा हो मिलेगा। आखेगा अल्लाह मैनू ए चीज़ां जड़ियां दुनिया ते में अल्लाह मैनू इंज दियां चाहिदियां ने। रब कहेगा मेरे फरिश्तियो ए मेरे जन्नती दुनिया ते जिंगर बर्गर ते शवारमे जैसियां चीज़ां मंगते में। फरमाया जन्नतियों बिल्कुल मिलेगा पर इत्थे तुसी बर्गर ते शवारमा खांदे हो, इत्थे पिज़्ज़े तुसी लेके आउंदे हो। और जन्नतियों ओ ते बलैलर बीमार होए ते सड़े गले और मरदा मुर्दा जनाब गंदा गोश्त पा के तुहानू खवांदे सन। फरमाया इत्थे शवारमा ते जिंगर बर्गर भी मिलेगा पर इत्थे बलैलर नहीं बल्कि तितर ते बटेरां दा गोश्त लगेगा। अल्लाह इत्थे तितर ते बटेरियां दा गोश्त लगेगा। फरमाया वफीहा मा तश्तहिल अनफुसु व तलज़्ज़ुल आयुन व अंतुम फीहा खालिदून। जन्नती बैठे रब ने दे सामने नहरां चला दित्तियां ने, किते पानी दियां नहरां ने, किते शहद दियां नहरां ने, किते दुध दियां नहरां ने दे सामने चलदियां ने। जन्नती बैठा फैसलाबादी जन्नती मेहमान बैठा है इंज शहद खा रहा है इंज पानी पिया पींदा है। इधर रब ने शराब दी नहर भी चलाई है। मेरे नबी फरमाते ने जिन्हें दुनिया की शराब एक घुट भी ला लिया अल्लाह जन्नत की शराब तो महरूम कर देगा। दुनिया ते कोई बंदा शराब बिल्कुल ना पीवे। मेरे नबी ने मना कर दिता है कि जिन्हें दुनिया ते शराब नहीं पीती होएगी कयामत के दिन इन्हों जन्नत के अंदरों शराब मिलेगी। ते सूरह वाकिया के अंदर रब की आंदे ने ला युसद्दऊन अनवा वला युनज़फून। फरमाया
جری جنت دے اندر شراب ملے گی انسان پی کے تے بے وقوف بھی نہیں ہوئے گا کسے نو گالیاں بھی نہیں کڈے گا انج دی رب نے پاک دے صاف نشے تو رب نے جنتی مہماناں واسطے اللہ نے شراب تیار کر دیتی ہے فرمایا انہاں دا ذائقہ بھی تبدیل نہیں ہوئے گا ماشاء الجنت الذی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذۃ للشاربین فرمایا یہ دا ذائقہ بھی تبدیل نہیں ہوئے گا اللہ انہوں گسن بھی نہیں دے گا میرے نبی فرماتے ہیں جنتی جناب موجہ مار رہے ہیں اللہ نے جنتیوں دا شراب بھی تیار کیتی ہے ان الابرار یشربون من کاس کان مزاجها کافورا ایمن یشرب بها عباد اللہ یفجرونها تفجیرا حالی بھی نہیں جے سمجھے میرے پیغمبر فرماتے ہیں کہ جڑے بندیاں نے دنیا دے اوتے جناب بازار ویکھے میں تے رب جنت دے اندر بھی ایک اردو بازار لائے گا فیصلہ بادیو ایتھے بازاراں وچ اسی جناب کپڑا خریدنا ہوئے سانو جناب پیڑے تو پیڑا کپڑا ملتا ہے چنگے تو چنگا کپڑا تے او دے اندر بھی نقص ہوندا ہے تے میرے نبی فرماتے ہیں اللہ جنت دے اندر ایک اردو بازار لائے گا جنتیاں جے جنت چوں نکلے گا بازار اندر داخل ہو جائے گا جدو بازار اندر جائے گا تے دکاناں تے کوئی بندہ نہیں بیٹھا اللہ گاہ کی لگے پھر دیں تے کہیں گے اللہ ایتھے تے بندہ ہی دکاندار ہی نظر نہیں آوندا فرمایا وہ دنیا تے تو ہی شاپنگ کردے سو جنتیو تسی نیک مال کیتے نے اے بازار لگے نے ایتھے مفت شاپنگ کرنی ایتھے ڈالر نہیں چلنے ایتھے کرنسی نہیں چلنی ایتھے بابے کہہ دے دو نوٹ نہیں چلنا ایتھے سکہ تے کاغذ اگر چل سکتا تو محمد عربی دی مہر چل سکتی ہے اللہ اللہ تے جنتیاں جے جنت دے اندر پھردے نے کوئی دکاندار نظر نہیں آوندا ایتھے اسی بازار دے اندر جائیے تے لیٹ اڈ دیے تے اڈ کے منہ تے پیندی کپڑے خراب ہو جاندے نے جنتی جنت دے اندر پھرتے نے منگا مار دے نے بازار دے اندر نے فیصلہ پاتی ہو میرے نبی فرماتے نے میرے مصطفیٰ نے فرمایا اور بازار اندر جب جان گے زعفران کستوری اڈ کی آئے گی انہاں دے حسن دے اندر اور اضافہ ہو جائے گا انہاں دا اور حسن ود جائے گا دوبارہ واپس اپنی جگہ تے آ جان گے تے اللہ نے انہاں واسطے جنتیاں واسطے کوئی شیشے دے گلاس انہاں دے برتن انہاں دا انتظام نہیں جے کیتا بلکہ جنت دے اندر رب نے جڑے برتن بنائے نے وہ بھی سونے دے بنائے میں چاندی دے رب نے بنائے میں اللہ فرماتے ہیں من فضۃ و اکواب کانت قواریر اے چاندی دے برتن نے جنتیاں واسطے اے سونے دے برتن نے انہاں جنتیاں واسطے رب نے تیار کیتے میں فیصلہ بادیو جنہاں نے جنت دی تیاری کیتی ہے اور نہ قرآن نہ دل لا لیا اور نہ نبی دی حدیث نہ دل لا لیا آتے نو واقعہ سناواں تے اپنی بات ختم کرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے دنیا تو جان تو بعد اللہ دے نبی دے جان تو بعد صحابہ بھی گزر گئے تابعی بھی گزر گیا میں حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اس کائنات دے اندر آئے رب دے نیک ولی نے انگ سفر کر دے نے حج واسطے جاندیاں رستے دے اندر ایک مائی مل پیندی ہے جڑی رستے دے اندر سڑک دے کنارے تے بیٹھی ہے
روئی جاندی ہے روئی جاندی ہے. حضرت عبداللہ بن مبارک آندے نے رحمت اللہ علیہ اے مائی گل کی ہے کیوں رو رہی ہے؟ بی بی کسے گل دا جواب نہیں دیندی. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ کول چلے جاندے نے تے بی بی جڑی قرآن نال جواب دیندی ہے. عبداللہ بن مبارک آندے نے بی بی السلام علیکم تے ادھر بی بی جواب دیندی ہے سلام قولا من رب الرحیم. اب کو سلام دا جواب دے دیندی ہے. حضرت عبداللہ بن مبارک آندے نے بی بی خیر نال ایتھے بیٹھی ہے آندی ہے وَمَن يَهْدِ اللَّهُ فَمَا لَهُ مِن مُضِلٍّ. آندی ہے جیڑا رستہ بھول جائے رب تو علاوہ کوئی رستہ دسن والا کوئی نہیں. حضرت عبداللہ بن مبارک سمجھ جاندے میں بی بی قافلے تو جدا ہو گئی ہے اے اپنا ہی رستہ بھول گئی ہے. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے میں بی بی کیڑے علاقے چوں آئی ہے تیرا کیڑا علاقہ تے شہر ہے تے بی بی اگوں کی جواب دیندی ہے سبحان الذی اسنا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. پھر کہہ دو سبحان اللہ. بی بی آندی ہے وے اللہ والیا میں مسجد حرام تو ٹری ہاں تے میں مسجد اقصی تک جانا چاہنی ہاں رستے وچ مینوں کوئی لے کے جان والا کوئی نہیں. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے ہیں بی بی تینوں کنی دیر ہو گئی ہے تے آندی کی ہے ثلاث لیال سویا اج مینوں 3 دن تے 3 راتاں ہو گئی میں کلی ایتھے بیٹھی ہاں. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے ہیں بی بی پریشان ہون دی لوڑ کوئی نہیں تیرا نام کی ہے تے کی آندی واذکر فی الکتاب مریم اسم تبذت من اہلہا مکانا شرقی آندی میرا نام مریم ہے. عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماتے ہیں بی بی میں سمجھ گیا ہوں اے تے دس تیرے بچے کنے نے اولاد رب نے تینوں کنی دیتی ہے تے فیصلہ بادی اور بی بی عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نو کہندی ہے آندی ہے میرے بچے کنے نے قرآن پڑھ کے دستی ہے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. فرمایا میرے 2 پتر نے ایک دا نام اسماعیل ہے دوسرے دا نام اسحاق ہے تے حضرت عبداللہ بن مبارک آندے میں آور بی بی میں سفر تے چلے تینوں لے جاواں. بی بی اگوں کی آندی حل جزاء الاحسان الا الاحسان. آندی ہے نیکی دا بدلہ نیکی ہے رب تینوں صلہ عطا فرمائے گا. انج سواری تے بہن لگی ہے فیصلہ پاتیو اے عورت بہن لگی ہے تے عبداللہ بن مبارک اپنی نظراں تھلے کر لیندے میں بی بی آندی کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. مومن ہوئی جڑا نظراں جھکا لیندا ہے اپنی شرمگاہ دی حفاظت کردا ہے تے پھر ادھر جدوں سواری تے بہن لگی ہے تا پیر کچاوے دی اندر پاس جاندا ہے تے بی بی درد دے نال کی آندی ہے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ
وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ چپ کر کے سواری تے بیٹھ جاندی ہے۔ عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اج چلدے جا رہے ہیں، چلدیاں جدوں مسجد اقصی فلسطین آ جاندا ہے تے کولی بسی دے کھلو کے آواز دیندے نے، اور تواڈے وچوں کوئی انج دا بندہ ہے وے جنہاں نام اسماعیل اسحاق ہوے، مائی دے دوویں پتر آ جاندے نے۔ عبداللہ بن مبارک آندے نے، اوے پترو اینو جان دے جے۔ آکھیا ساڈی ماں تے زوجہ ہے، ساڈی والدہ محترمہ ہے۔ اللہ اللہ دوویں پتر اپنی ماں کو چلے جاندے نے، تھلے اتر دیے تے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ رات دا سفر ہو جاندا ہے، رات پہ گئی ہے، فرمایا دنے ہن میں جناب مکے دے اندر جاواں گا تے کوری شہر دے خیمہ لا لیندے نے۔ عبداللہ بن مبارک خیمے اندر نے، رات نو شور پہ جاندا ہے، ایک ماں دی بڑی طبیعت خراب ہے۔ حضرت عبداللہ بن مبارک دوڑ کے جاندے نے، بی بی دے گھر دے اندر گئے، جا کے آکھیا اماں کی گل ہے؟ فرمایا وجاءت سکرۃ الموت، آندی انج لگدا میری زندگی دا سفر ختم ہون لگا ہے، اسرا آخری ویلے تے مائی رو پئی ہے، اسرا روندیاں روح برباد کر جاندی ہے۔ اللہ اللہ، حضرت عبداللہ بن مبارک فرماندے نے، اوے پترو تہاڈی ماں بڑی چنگی بڑی نیک ہے، کدوں دا انہیں قرآن نال پیار کیتا ہے؟ تے ادھر پتر جواب دیندے نے عبداللہ بن مبارک اسی چھوٹے ہاں کہ تھے ایک عالم آیا، انہیں آ کے آکھیا، عالم دین نے خطیب نے بیان کیتا جڑا قرآن نال پیار کرے گا رب انہوں جنت دے گا۔ میری اماں نے ادو قرآن نال پیار کیتا، قرآن پڑھیا تے اودے تے عمل کیتا۔ عبداللہ بن مبارک آندے نے کائنات والے ہو جڑا قرآن پڑھدا اللہ قرآن پڑھن دی وجہ تو بندے نو جنت دا داخلہ نصیب فرمائے گا۔ کیا دو سبحان اللہ، اور فیصلہ آبادی سوچ گئے کہ کیا دو سبحان، جن نے قرآن پڑھیا انہوں جنت مل جائے گی۔ تے میرا رب آندا اور جنتیو تانوں ہور کسے شے دی لوڑ ہے؟ اللہ ہر شے وادوے ہون تے کسے چیز دی لوڑ نہیں۔ اچھا اللہ فرمان کے جنتیو ایک چیز رہ گئی ہے جڑی اجے تک تانوں ملی نہیں، رباؤ کیڑی شے رہ گئی ہے؟ اللہ فرماندے نے وجوہ یومئذ ناظرہ الی ربها ناظرہ، سورۃ القیامہ 29واں سپارہ۔ اللہ فرماندے نے کہ جنتیو ایک شے رہ گئی جڑی تانوں حالے نہیں ملی، رباؤ کیڑی رہ گئی ہے؟ فرمایا آؤ پھر سارے میرے سامنے کھڑے ہو جاؤ۔ اے سارے جنتی جڑے نے نا ٹر کے تے رب دے کول جا رہے ہیں تے درختاں دے چھاویں جا رہے ہیں۔ اللہ اللہ، تے درختاں دے چھاویں جا کے نا تے رب دے کول جا کے کھڑے ہو جاندے نے تے آندے نے اللہ اسی او تیرا دیدار کرنا چاہتے ہیں، تیرے کول آ گئے ہیں۔ تے رب آکھے گا جنتیو سامنے میرے ول ویکھو، سارے جنتی رب ول ویندے نے تے رب اپنے نورانی پردے ہٹا دے گا تے انہاں جنتیاں نوں اپنا دیدار نصیب فرما دے گا۔ سبحان، جنہاں نوں دیدار رب دا چاہیے کہہ دو سبحان اللہ۔ اللہ سارے نورانی پردے پیچھے ہٹائے گا، انہاں جنتیاں نوں اپنا دیدار نصیب فرما دے گا۔ اے جنتی ویندے نے تے خوش ہو جاندے نے۔ رب آندا جنتیو ہن پکیاں ہی تساں جنت دے اندر رہنا، ہن جنت دے وچوں باہر نہیں جے جانا۔ میں ایہو ہی دعوت فیصلہ آبادیو دینا چاہنا، آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا۔ گل مکان لگا کہہ دو سبحان اللہ۔ آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا، پھر لگ جا نبی دے آکھے رب دے گا جنت آپ۔ کدے آکھے لگنا
اللہ دے نبی دے آکھے کدے آکھے لگنا رب کی آندا پھر لگ جا نبی دے آکھے رب دے گا جنت آپ نہ کر تو ظلم تے پاپے ایتھے بیٹھ صدا نہیں رہنا آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا چھڈ رسم رواج تمامی حاجی اشرف صاحب ادھر میرے ویکھیا جی حاجی عبد القدوس صاحب صاحب سارے ویکھیا جی اللہ سارے نو پیغام دے رہے نے چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی پھر کہہ دو سبحان اللہ جڑا نبی دا غلام ہے کہہ دو سبحان اللہ چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینو ہوراں وی دین سلامی پہلے سنت والا گینا آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین